واہ جی واہ، لالی پاؤڈر لگ رہیا اے، سرخی پاؤڈر۔ دکھا، آہ دیکھو مومو، اودھر دکھا۔ دکھا تاں سہی سارے بھین بھراواں نوں، کداں دی لگ رہی اے۔ واہ جی واہ، کڈی سوہنی لگن ڈئی۔ منڈیاں نوں دیکھن آ رہے نا میری مومو نوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ شروع کردے آں۔ اج اسیں انڈا پیاز بناؤن لگے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وڈیاں کولوں اسیں سندے سی کہ جدوں گھر دے بنیلے کاں بولے نا، تاں سمجھو مہمان آیا۔ تے ہن دیکھو کاں کنے بولے نیں، اک، دو، تن، چار، پنج۔ پنج کاں تے مطلب کہ پنج مہمان ساڈے۔ بیگم صاحب، ایہنوں کی کرنا جے فردے نوں؟ ہیں؟ ایہہ تہاڈے واسطے نا دھوتی بنانی اے، تسیں دھوتی بنھنی اے اپنی۔ چلو، کوئی چودھویں گل ای کریں۔ کاہدے واسطے کر رہی؟ دھوتی اے، دیکھ کڈی سوہنی۔ سوہنی تاں ہیگی وا۔ ایہہ کرنا، اچھا، ایہہ الماری ساڈا لگ گیا۔ آہ دیکھو، چلو برتن تاں بچو مٹی توں، صفائی تھوڑی رہ گئی۔ واہ بیگم صاحبہ، ایہہ کی چک لیاندی اے؟ جوسر مشین۔ اج دل کیتا ملک شیک بنان۔ ہاں جی، پرانتیاں دی سرکار، تسیں مینوں دسو، ملک شیک تاں تسیں بنان لگے او سرکار، ایہہ ددھ کتھوں لینا؟ ددھ ہیگا؟ ہاں جی، ایہہ دوسرا چاہ کتھے ہیگا؟ دکھا۔ جیہڑے چاہ واسطے ددھ رکھیا سی نا، چاہ بنان لگی سیگی تے میں چینی پا دتی، پتی دیکھیا تے ختم ہوئی سی۔ کی ہویا سی؟ پتی ختم ہوئی سی نا، تے فیر میں کہیا چلو ہن ضائع ددھ ہو جانا، کیونکہ چینی پائی پائی ودھ ای ہو جانا سی ددھ۔ اچھا۔ میں کہیا ضائع کرن توں بہتر اے کہ استعمال کر لینے۔ ہن امب پئے سی، میں ملک شیک بنان لگی آں۔ ہے نا، ایہہ ادھا اس واسطے پایا کہ ڈل نہ جائے۔ اچھا، میں بچی ہاں۔ توں عقل دی موٹی اے نا، اس واسطے۔ رکھ لو منجی تے، کوئی نئیں لے کے چلیا۔ او نئیں گر جاؤ، اس واسطے پھڑیا اے۔ نئیں، ایتھے رکھ نا، ایتھے۔ او گر جاؤ، مومو آ جاؤ، کی پتہ۔ اک تاں بجلی نے نا بہت تنگ کیتا ہویا وا۔ برتن وی سارے دھون والے، بجلی آئی آ تے میں فیر ٹینکی بھری آ، اس توں بعد میں برتن دھوتے آ۔ ہجے کپڑے دھون والے پئے آ، صرف ایہہ بجلی دی وجہ توں۔ اگر بجلی ہووے نا تے سارے کم ہو جان، بجلی دی وجہ توں سارے کم رکے رہندے۔ پت، تیرا اج شنان کرنا۔ او ناخن کٹ لئیے، فیر میں پت نوں نواؤں۔ تے ہن دیکھو، مومو دا پاپا نا نائی بن کے مومو دیاں نا مچھاں کٹ رہے۔ واہوا ای وڈیاں ہو گئیاں۔ اکھاں دے وال وی کٹ دیو نا، اکھاں دے وال وی لمبے لمبے آ۔ کڈے آرام نال کٹاؤن دی کڈا شوق آ۔ اوہنوں لگدیاں نا، اس واسطے کٹا۔ میرے پت نے نہا لیا۔ میرے پت نے، او بس، بس۔ بس، پا، پا، پانی پا۔ بس، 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 بس۔ گندی اے۔ میں کہیا نوا دئیے۔ فیر تینوں نا سرخی لالی پاؤڈر وی لا دو۔ اچھا، سرخی وی لانے آں، پہلے اوہنوں نوا دو، مینوں صاف تاں کر لین۔ اتے کر کے پا، اور اوپر کر کے۔ ٹھہر جا پت، ٹھہر جا، نانکیاں دے نئیں جانا توں۔ تینوں منڈے والے دیکھن آ رہے نیں، منڈے والے آ رہے نیں تینوں دیکھن واسطے، تے میں کہیا پت نہا دیاں۔ نہا دھوا کے نا تیار شیار کر دو۔ ہاں، کنگھی رہ گئی، ہن سرخی رہ گئی۔ واہ جی واہ، لالی پاؤڈر لگ رہیا اے، سرخی پاؤڈر۔ دکھا، آہ دیکھو مومو، اودھر دکھا۔ دکھا تاں سہی سارے بھین بھراواں نوں، کداں دی لگ رہی اے۔ واہ جی واہ، کڈی سوہنی لگن ڈئی۔ منڈیاں نوں دیکھن آ رہے نا میری مومو نوں۔ اوئے۔ بس کرو، تسیں تے اوہدے نک تے لاتی سرخی۔ آ تیرے لاواں اورے کر۔ نئیں، مہربانی۔ تیرے تھوڑی جیہی لا لا، کجھ نئیں ہوندا۔ نئیں۔ تھوڑی جیہی لا لا۔ اودھر دیکھو۔ اوئے ہوئے، ایہنے تاں سارے بازو وی لبیڑ لئے، ہن تہاڈے نہوان دا فائدہ۔ اوئے، دکھا۔ آ لو، دلہن کی نئیں بنائی، دلہن بنائی آ۔ او تیرا مومو بیڑا تر جائے۔ پورا منہ ای لال کر لیا، ہتھ وی۔ اوئے، آہ کی کر لئی بی بی، آہ ویکھ۔ آ منہ تے دکھا۔ ماما، منہ تے دکھا۔ منہ دکھائیے اوہدا۔ واہ جی واہ۔ لگی؟ پورا منہ گندا کیتا اے۔ کوئی نہیں، لے دیو۔ اے میری پیاری ماما، اے میری ماما۔ لو جی، ہن شہزادی نہا کے سوں گئی۔ دیکھو کنی پیاری لگ رہی، بال دیکھو ایہدے کنے پیارے لگ رہے۔ شائن ہے نا بالاں چ۔ لو جی، بیگم صاحب گاں دے اُتے بیٹھی، گاں دے بچے اُتے۔ اوئے، ایہدی کمر توڑنی آ۔ بی بی، کو خیال کر، کمر ٹٹدی آ، تھلے اتر جا۔ میں تیرے بچے نوں اُتے بیٹھی آں، مینوں کچھ نہ کہیں۔ ایہنے تینوں سنگاں تے چک کے سٹنا، توں آ جا ٹوبھے دے کول پینا، ایہہ ذہن چ رکھ لا۔ ایہہ دیکھو، ایہہ گائے ہیگی، ایتھوں دوروں نظر آ رہی، ایتھوں دوروں ایداں ہی لگدا کہ جداں ایہہ واقعی اوریجنل گائے کھڑی ہے۔